میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے کالی بلی۔ آکھیا جاندا اے، کجھ کہانیاں صرف کہانیاں نہیں ہوندیاں، وقت دیاں گواہیاں ہوندیاں نیں۔ ایہہ کہانی وی اک انج دی گواہی اے۔ اس داستان دی فرمائش کردے نیں چڑھدے پنجاب توں موتا سنگھ سرائے پنجابی ستھ لانبڑا، بھین بلجندر کور، بٹو لہری، عبداللہ نگر چڑھدے پنجاب توں راج کمار، اشوانی چودھری، فاضلکا توں نشان سنگھ تے کالا سنگھ، کلوندر سنگھ رندھاوا یار موہالی انڈیا توں، بمبئی توں سرور بھٹی، نیوزی لینڈ پاپا اوکار سٹی توں ہرمندر سنگھ، سپین توں شبیر حسین آزاد، اٹلی توں چودھری عامر ورک بتالیہ، سعودی عرب توں اللہ رکھا، دبئی توں نور حسین شاہین، حافظ آباد توں نعمان کھوکھر، شہر سرگودھے توں وزیر علی سٹی والا، شیخوپورہ توں میاں عبدالستار، طارق محمود خان، رانا محمد ہارون خان، فاروق آباد توں حاجی غلام مصطفیٰ رندھاوا، نارکوال 530 توں اعجاز کمبوہ، حمزہ کمبوہ، منیر گجر تے حاجی صفدر۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ خوفناک بلی اک اجیہا راز سی جیہنے کئی نسلاں نوں ہلا کے رکھ دتا۔ اک پنڈ چنارپور سی، جتھے شام ہوندیاں ای اک چپ سادھ جاندی سی۔ پنڈ دے کنارے اک کچا مکان سی، ٹٹی چھت، کندھاں تے اگی کاہی، اک لالٹین جیہڑی رات نوں اپنے آپ بل جاندی۔ لوک کہندے، ایہدے اندر کالی بلی رہندی اے۔ ایہہ کوئی عام بلی نہیں، اک سایہ اے، اک بددعا اے۔ کوئی وی اس مکان ول جان دی ہمت نہ کردا۔ لوک شامو شام اپنے دروازے بند کر لیندے۔ اک دن شہروں اک نوجوان منڈا آیا، جیہدا ناں انور سی۔ اوہ کیمرہ مین سی۔ اوہ پراسرار تھاواں دیاں فوٹوآں کھچدا سی۔ لوکاں نے اوہنوں سمجھایا، بیٹا، اس مکان دے نیڑے نہ جاویں، اوتھے اک منحوس سایہ رہندا اے۔ انور ایہہ گل سن کے ہس پیا، کہن لگا، بلی وی بھوت بن سکدی اے؟ اوہنے اپنا کیمرہ چکیا تے رات دے ویلے اوس مکان ول چلا گیا۔ رات کالی سی، چن بدلاں دے پچھے لکیا ہویا سی۔ انور نے کیمرہ آن کیتا، فلیش چلایا۔ اوہنے ویکھیا کندھ اتے اک کالی بلی بیٹھی اے، جیہدیاں اکھاں لال انگاریاں وانگوں بھکھ رہیاں نیں۔ انور ڈر گیا۔ فیر بلی اچانک غائب ہو گئی۔ اس توں بعد کی ہویا، ایہہ اسیں تہانوں اس داستان وچ دساں گے۔ تے میرے سجنو، ایہہ داستان تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے، ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی۔ ویکھی اوہنے کالی بلی، اوہ تاں ڈر گیا۔ بھج کے اوتھوں کمرے اندر انور وڑ گیا۔ جد دیکھی تصویر جی اوہنے، سایہ نظریں آیا۔ بلی پچھے دھندلا جیہا بندہ اوہنے پایا۔ دوجے دن جی انور اوتھوں حاجی صاحب کول آیا۔ سارا قصہ بلی والا اوہنے آ سنایا۔ حاجی صاحب نے دسیا، ایہہ کوئی بلی نئیں جے عام، عورت اک سی رہندی ایتھے جیہڑی سی بدنام۔ لوک کہندے سی جادوگرنی، سارے نفرت کردے، اوہدے کول نہ جا کے بہندے، سارے سی جی ڈردے۔ اوہدی سی اک چھوٹی بچی، نال اوہدے سی رہندی۔ اوہ بلی نی بددعا اے، ساری دنیا کہندی۔ اک رات جی جا کے لوکاں اگ مکان نوں لائی، اندروں اوہدیاں چیکاں دی جی آواز اودوں سی آئی۔ سڑ گئی عورت جاندی جاندی۔ لوکاں نوں اوہ کہندی، میں آواں گی مڑ کے ایتھے، ہن نہیں ایتھے رہندی۔ اوس رات دی راکھ دے وچوں کالی بلی نکلی، اکھاں سی انساناں وانگوں، سر اوہدے تے تتلی۔ انور نے جی فیصلہ کیتا ایہہ کہانی جانوں، ویکھے باجھ نہ کوئی گل وی، میں تاں سجنا مانوں۔ میرے سجنو، دوجے دن انور فیر اوس مکان وچ گیا تے جا کے اوہنے سڑی سواہ پھولنی شروع کر دتی۔ اوہدے وچوں اک چھوٹی بچی دی چٹیا ملی، جیہڑی ادھی سڑی ہوئی سی۔ اوہنے اوس چوٹی نوں لویٹ کے اپنے بیگ وچ رکھ لیا۔ اوس رات اوہنوں خواب وچ اوہ عورت نظر آئی۔ اوہدے ہتھ سڑے سن، چہرے تے دھواں سی۔ اوہ اپنی آواز وچ اک فریاد کر رہی سی، میری بچی نوں قبر دے دیو، میں فیر آزاد ہو جاواں گی۔ اس توں اگے دی داستان گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ فجرے اٹھ کے انور یارو کول امام گیا، امام دے سامنے اوہنے سارا قصہ تمام کہیا۔ پنڈ والے جی اکٹھے کیتے، چوٹی جا دفنائی۔ جد گیا اوہ کمرے اندر، بلی واپس آئی۔ پایا اوہنے ددھ بلی نوں، اوہ تے منہ نہ لاوے۔ وڑ کے اوہدے پیراں دے وچ بلی پوچھ ہلاوے۔ اوہدیاں اکھاں لال وی نہیں سن، نال خوشی دے بھریاں۔ پرسکون ہوئی سی بلی، بیٹھی بوٹیاں ہریاں۔ ستی قدماں دے وچ آ کے وریاں نہیں سی ستی۔ سنی جی اوہنے کمریوں باہر بھونکدی پئی سی کتی۔ انور نوں جی کمرے وچوں اک آواز سی آئی، چنگا کیتا بچی میری تساں نے چا دفنائی۔ ہن میں پرسکون جی ہو گئی، ہن نہیں کوئی خطرہ۔ اکھاں دے وچ اتھرواں دا جی اک وی نہیں سی قطرہ۔ چھڈیا اوس پیالہ اوتھے، میوں میوں کردی ٹر گئی۔ ویکھدے ویکھدے جنگل ولے بلی اوتھوں مڑ گئی۔ ویکھدے ویکھدے بلی اوتھوں جنگل ولے مڑ گئی۔ میرے سجنو، اگلے دن انور نے ویکھیا، اوہ مکان ویران نہیں سی۔ کندھاں تے ہلکی ہلکی روشنی جھلک رہی سی، ہوا وچ خوشبو سی۔ اوہنے آخری تصویر لئی۔ تصویر وچ مکان سی، آسمان صاف سی، بلی دا دھندلا جیہا سایہ آسمان ول جا رہیا سی۔ پنڈ والیاں نے دسیا، اوس توں بعد اوس مکان وچوں کوئی آواز نہیں آئی، نہ ہی رات نوں کوئی لالٹین اپنے آپ بلی۔ میرے سجنو، اس توں اگے گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ انور نے تصویر تے لکھیا روح دا یار آرام، جد چھپائی فوٹو اوہنے ملیا بڑا انعام۔ بلی دی تصویر توں لگے جیویں بلی پئی ویکھے، خبرے دنیا کیویں لکھدی انساناں دے لیکھے۔ گھر جلا کے کجھ نہیں لبھیا، ایویں روح تڑپائی۔ اپنی بچی دی جی خاطر روح سی واپس آئی۔ وڑ کے بیٹھی، روز اوہ لائٹ جلاندی۔ میری بچی قبر چ نپو رہندی سی کرلاندی۔ انج کدی نئیں کرنا چاہیدا کسے دے نال انسانو۔ نہ کسے دا گھر جی ساڑو، نہ کوئی جاوے جانوں۔ روحاں پرسکون جے ہوون، کی لینا اوہناں ایتھوں۔ رزق تساں جے لینا سجنو، فصل نہ ساڑو کھیتوں۔ کالی بلی روح نئیں ہوندی، روح ایہدے وچ آؤندی۔ انساناں دی بولی ایہنوں روح یار بلاؤندی۔ جن بھوت چڑیلاں یارو ہوندیاں ایہہ مخلوق، ایہناں نال وی کرنا چاہیدا چنگا یار سلوک۔ ایہناں نال وی کرنا چاہیدا چنگا یار سلوک۔ کسے تے ظلم کرن لگیاں ذرا سوچیا کرو، اسیں کسے نوں مار کے کدوں تک آپ زندہ رہواں گے؟ ایتھے ہر کوئی مسافر اے، اپنی اپنی واری ساریاں نے جانا اے۔ حضرت سلطان باہو سرکار فرماؤندے نیں، تاڑی مار اڈا نہ باہو، اسیں آپے اڈن ہارے ہو۔ میرے سجنو بیلیو، ایہہ دنیا اک سراں اے تے اسیں سارے مسافر آں۔ اسیں اسٹیشن تے بیٹھے اوہ مسافر آں جیہڑے موت دی گڈی دا انتظار کر رہے ہاں۔ ٹکٹاں ساڈے ہتھ وچ نیں، جدوں وی اوہ گڈی آ گئی، اسیں بھج کے اوہدے تے سوار ہو جانا اے تے فیر دوجیاں نال کاہدے جھگڑے؟ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی ساڈی اج دی داستان تے ایہدے نال ہی جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا۔